سلطان العارفین برہان الواصلین حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ دا پنجابی منظوم کلام پیش فرمانے سن. آپ ارشاد فرماندن کہ کن فیکون، جدوں فرمایا تد اسی بھی کولے ہاسے ہو. ہکے ذات صفات رب دی آہی، ہکے جگ وچ ڈھونڈ رہا سے ہو. ہکے لا مکان مکان اساڈا، ہکے آن بتاں وچ پھاسے ہو. نفس پلیت پلیت چکیتا، باہو کوئی اصل پلیت تنا سے ہو. اور حضور اسی بات کو سامنے رکھ کے فرماتے ہیں کوک دلا متا رب سنے، چا درد منداں دیاں آہی ہو. سینہ میرا دردیں بھریا، اندر بھڑکن بھاہی ہو. تیلاں باج نہ بلن مثالاں، درداں باج نہ آہی ہو. آتش نال یارانہ لا کے باہو، پھر او سڑن کے ناہی ہو. ساڈے اج دے اس لائیو پروگرام پنجاب ٹی وی چینل دتے جڑا کہ پوری دنیا دے اندر اس وقت یہ سارا پروگرام لائیو چل رہی ہے. حضرت سلطان باہو سیمینار دے حوالے نال ساڈی تہاڈی بہت بڑی خوش قسمتی کہ سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دے جگر گوشہ اس محفل دی صدارت فرما رہے ہیں. اور اس وقت جس عظیم روحانی شخصیت اور نوجوان سکالر نو میں مؤدبانہ گزارش کرن والا، جنہاں دا خون بھی سلطانی تے رنگ بھی سلطانی، کیل کال بھی سلطانی، کیونکہ حضور فرمائندن کہ این کال من بر حال من، اپنی ہر تاریخ تو بعد فرمائندن کیل کال بھی سلطانی تے حال بھی سلطانی. اور جس مقصد لئی اسی اج یہ پروگرام منعقد کیتا ہے، اس محفل دے سارے خصوصی خطاب فرماون واسطے اصلاحی جماعت اور عالمی تنظیم العارفین دے مرکزی سیکریٹری جنرل چیف ایڈیٹر ماہنامہ مرۃ العارفین انٹرنیشنل اور عظیم روحانی اسکالر کہ صرف تعلیم نہیں جڑی اساڈے انہاں کناں تک پہنچے، بلکہ اپنی تلقین دے نال اساڈے دل تک آواز پہنچا کے ساڈے دلاں نوں مرمت کرن واسطے میں گزارش کرساں جناب عزت مآب جگر گوشہ سلطان العارفین، جگر گوشہ سلطان الفقر سیدی مرشدی حضرت سخی سلطان احمد علی صاحب مد ذلکم الاقدس، آپ دی بارگاہ مقدس دے اندر کہ مائک تے تشریف فرما ہو کے ساڈے قلوب نو نور ایمان اور نور عشق دے نال منور فرماون. بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسولہ الکریم. عزت مآب جناب حضرت صاحبزادہ سلطان محمد علی صاحب، سرپرست اعلیٰ اصلاحی جماعت و عالمی تنظیم العارفین دربار عالیہ حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ، جناب ڈاکٹر اجمل نیازی صاحب، جناب خالد احمد صاحب، محترمہ شائستہ نصرت صاحبہ، جناب ممتاز بلوچ صاحب، سید امیر خان نیازی صاحب، تمام خواتین و حضرات،
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں سب تو پہلے تو کہنا ضروری سمجھتا کہ اسٹیج سیکرٹری صاحب نے میرے لیے بہت زیادہ مبالغے تو کم لیتا ہے. اج دا حضرت سلطان باہو سیمینار حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی خانقاہ تو شائع ہون والے ورلڈ وائڈ منتھلی میگزین میرت العارفین انٹرنیشنل دے زیر اہتمام انعقاد پذیر ہے اور پنجاب ٹی وی چینل دے تعاون دے نال اس نو دنیا دے بیشتر ممالک وچ دیکھیا جا رہا ہے. میری ٹوٹی پھوٹی گفتگو دا موضوع سی کہ کلام حضرت سلطان باہو اور معاشرہ انسانی دی اصلاح. سب تو پہلے اس گل نو میں واضح کرنا ضروری سمجھدا کہ معاشرہ کی چیز ہے. معاشرہ بذات خود اپنے وجود وچ کوئی چیز نہیں، بلکہ معاشرہ افراد دے اجتماع دا نام ہے. ایک اوی زمانہ اس دنیا تے گزرے ہے آدم علیہ السلام تو پہلے کہ جس ٹائم اتھے کوئی انسان نہیں سی وسطا زمین تے زمین دے اتے انسانی معاشرے دا وجود نہیں سی. فرد زمین تے آیا ہے تے معاشرے انسانی دی بنیاد پئی ہے. اس واسطے معاشرہ افراد دے اجتماع دا نام ہے. اگر تسی کسی بھی معاشرے دا تجزیہ کرنا چاہتے ہو، اس دی تاریخ رقم کرنا چاہتے ہو، اس دی معاشرتی حیثیت نو واضح کرنا چاہتے ہو تو وہ لئی ضروری ہوتا ہے کہ تسی اس معاشرے دے جس معاشرے دا تسی تجزیہ کرنا چاہتے ہو وہ لوگاں نال ملو، انہاں دی تہذیب نو، انہاں دی ثقافت نو، انہاں دے کلچر نو تسی بغور دیکھو، تواڈے سامنے خود بخود وہ معاشرہ واضح ہو جائے گا کہ معاشرہ کتنے پانی اچھے. جس طرح حکیم الامت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ. افراد دے نال معاشرے دی تشکیل ہوندی ہے. تے جتنے بھی صوفیاء کرام نے اپنی اپنی تعلیمات دیتیاں نے، بالخصوص حضرت سلطان باہو رحمت اللہ علیہ تے انہاں دا بنیادی نقطہ نظر جدی اصلاح لئی انہوں نے اپنا کلام لکھیا ہے اور انہوں نے سانو یہ پیغام دیتا ہے، او دا بنیادی نقطہ نگاہ جڑا ہے وہ ہمیشہ فرد رہا ہے. کیونکہ فرد تو معاشرے دی اصلاح ہے. اگر فرد دی اصلاح نو ترک کر دیو تے معاشرہ کدی بھی اصلاح یافتہ نہیں ہو سکتا. معاشرے دی اصلاح لئی ضروری ہے کہ پہلے فرد دی اصلاح کیتی جاوے. جدوں اسی فرد دی اصلاح دی گل کریں گے، فرد والے پاسے جدوں اسی آواں گے کہ فرد دی اصلاح کس طرح ممکن ہے، تے سانو سب تو پہلے فرد یعنی انسان دا تجزیہ کرنا پائے گا کہ انسان کی ہے. او دے وچ اسی دیکھیں گے کہ اسی انسان کس تو تصور کردے ہاں. ساڈی نظر دے اندر انسان اس گوشت پوست دے ڈھانچے اور ہڈیاں دے اس مجموعے دا نام انسان ہے. کیا یہی انسان کامل ہے؟ اس دی ایک چھوٹی جی میں مثال دیواں گا کہ ایک بچے دی ولادت ہوندی ہے، ایک بچہ پیدا ہوندا ہے، اس دے اندر روح ہے اور وہ صرف چند لمحات زندہ رہندا ہے. چند لمحات زندہ رہن تو بعد امر خداوندی دے نال اس دے جسم چرو پرواز کر جاندی ہے. اس بچے دا جنازہ فرض کفایہ ہے، فرائض دے اندر شامل ہے. وہ بے شک کفایہ ہے لیکن فرائض دے اندر شامل ہے. لیکن ایک بچہ ایسا پیدا ہوندا ہے کہ جیڑا ایک سا بھی نہیں لیندا، جدے وجود دے اندر ایک لمحے واسطے بھی روح نہیں آندی. کیا اس دا جنازہ فرض کفایہ ہوندا ہے؟ کیا اس دی کوئی رسم سوائے اس دی تدفین دے ادا کیتی جا سکی دی ہے؟
ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ। ਤੇ ਇਸ ਦਾ ਮਕਸਦ ਕੀ ਹੈ ਕਿ ਅਗਰ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਰੂਹ ਹੈ ਤੇ ਉਸ ਦਾ ਨਾਮ ਹੀ ਰੱਖਿਆ ਜਾਏਗਾ, ਲੇਕਿਨ ਅਗਰ ਉਸ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਰੂਹ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਕੋਈ ਅਹਿਕਾਮਾਤ ਲਾਗੂ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਉਸ ਨੂੰ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਮਈਤ ਕਹਿਣਗੇ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਸ਼ਖਸ ਦੇ ਅੰਦਰ ਜਬ ਤੱਕ ਰੂਹ ਹੈ, ਫਰਦ ਦੇ ਅੰਦਰ ਜਬ ਤੱਕ ਰੂਹ ਹੈ, ਤੇ ਉਸ ਨੂੰ ਹਰ ਕੋਈ ਇਹੀ ਕਹੇਗਾ। فرض کر لو اس تے فرضی نام تسی رکھ لو زید، زید آ رہی ہے، زید جا رہی ہے، زید نہا رہی ہے، زید کپڑے پہن رہی ہے، زید لئی دعا کرو۔ لیکن جس ٹائم زید دے وجود چوں، زید دے جسم چوں روح پرواز کر جاندی ہے، اس تو بعد انہوں تسی زید نہیں کہہ سکتے۔ اس تو بعد تسی یہی کہو گے کہ میت آ رہی ہے، میت جا رہی ہے، میت نو غسل دے رہے نے، میت نو کفن پہنا رہے نے۔ جدوں جنازے لئی اسی کھڑے ہوندے ہاں تے اسی کی دعا کردے ہاں، نیت کس طرح کردے ہاں؟ ثنا اللہ تعالیٰ واسطے، درود نبی اکرم صلی اللہ علیہ وسلم واسطے، اور دعا واسطے حاضر اس زید دے، دعا واسطے حاضر میت دے۔ تے اس واسطے ثابت اے ہو رہی ہے کہ جب تک اس دے جسم وچ روح موجود سی اس وقت تک او زید سی، لیکن جدوں جسم چوں روح پرواز کر گئی، اکھاں اوہی نے، نین نکوش اوہی نے، خد و خال اس دے اوہی نے، چہرہ میرا اس دا سارا اوہی ہے، لیکن اج اس نو زید نہیں، اس نو میت کہہ رہے نے۔ اس دا مطلب یہ ہے کہ زید اس دے وجود چوں پرواز کر گیا ہے۔ اور جتوں یہ گل واضح ہوندی ہے کہ انسان یا انسان کامل جس دا نام ہے او اے اربع عناصر اگ ہوا مٹی اور پانی دے پنجرہ نہیں، بلکہ انسان اس اگ ہوا مٹی اور پانی دے پنجرے دے اندر پوشیدہ ہے۔ اے اگ ہوا مٹی اور پانی دے اے لباس اے اس انسان حقیقی دا لباس ہے، او انسان حقیقی اس دے اندر پوشیدہ ہے۔ اسی ساری زندگی کدے لئی بتا دیندے ہاں؟ اسی ساری زندگی کدی اصلاح لئی گوا دیندے ہاں؟ اسی ساری زندگی کس نو پڑھاون لکھاون تے کس دے علاج معالجے تے صرف کردے ہاں؟ اسی کدی یہ سوچیا؟ اسی پڑھا لکھا رہے ہیں میت نو، انسان نو نہیں۔ اسی علاج معالجہ کراندے ہاں میت دا، انسان دا نہیں۔ اسی اعلیٰ تعلیم و تربیت دے اہتمام کردے ہاں میت دی خاطر، انسان دی خاطر نہیں۔ اور جدوں اے ساڈی انسانیت دا کرائٹیریا اے ہوندا ہے، اس تو بعد معاشرے دے اندر پیدا ہونے والی تمام برائیاں نو ساڈے سامنے وہ منظرنامہ سارا واضح ہو جاتا ہے کہ انہاں برائیاں دی جڑ کیڑی ہے اور انہاں برائیاں دی ابتدا کتھوں ہوندی ہے۔ انہاں برائیاں دی ابتدا اتھوں ہی ہوندی ہے کہ اسی اپنی روح دی اصلاح نو ترک کرتے صرف اپنے بدن دی اصلاح نو شروع کر دیندے ہاں۔ دوسری میں اس دے اندر ایک مثال پیش کرنا چاہوں گا کہ کسی بھی چیز دی فطرت دا اندازہ لان لئی کہ اس دی فطرت کی ہے، او دے لئی او دی اجزاء ترکیبی تے غور کیتا جاندا ہے کہ جو اس دی اجزاء دے اندر شامل ہے وہی اس دی فطرت ہوئے گی۔ جس طرح حکیم تو طبیب تو دوائی لین جاؤ تے اس دی دوائی دی اجزاء ترکیبی اگر گرم نے تے اس دوائی دی تاثیر اور اس دی فطرت گرم ہوئے گی، اگر دوا دے اجزاء ترکیبی ٹھنڈے نے تے اس دی فطرت اور اس دی تاثیر اور ٹھنڈی ہوئے گی۔ ہن ایتھے اسی جسم اور روح دی اجزاء ترکیبی نو جدوں دیکھدے ہاں کہ جسم دی کی اجزاء ترکیبی نے اور روح دی کی اجزاء ترکیبی نے، تے او دے وچ خواتین و حضرات ایک گل ساڈے سامنے بڑی واضح ہو جاندی ہے کہ دنیا دے اندر برائیاں کیوں نے۔ ہن تسی تھوڑا جہا سوچو کہ اس جسم دی فطرت کی ہے، اس دی اجزاء ترکیبی کی نے۔ جب تک ایک قرآن نے ایک فلسفہ بیان کیتا تخلیق انسان دا کہ خلقنا الانسان من نطفت امشاجن، اسا انسان نو ملے جلے نطفے تو پیدا فرمایا، یعنی عورت اور مرد۔ اس تو بعد ایک گل واضح ہو جاندی ہے کہ دنیا دے اندر صرف دو ہستیاں ایسیاں نے، سیدنا آدم علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام، جڑی کہ نطفتن امشاجن یعنی ملے جلے نطفے تو علاوہ پیدا ہوئے نے۔ اس تو علاوہ دنیا دے تمام انسان او اللہ تعالیٰ دے بڑھائے ہوئے اس قانون دے مطابق ہی انہوں دی تولید ہوندی ہے۔
ਹੁਣ ਦੂਸਰੀ ਤਰਫ ਦੇਖੋ ਕਿ ਜਿਹੜਾ ਦੂਸਰਾ ਵਜੂਦ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਇਨਸਾਨ ਹਕੀਕੀ ਕਹਿੰਦੇ ਆ, ਉਹ ਕੀ ਚੀਜ਼ ਹੈ, ਜਿਸ ਦੇ ਬਾਰੇ ਚ ਕਿ ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमाते ने कि तस्बीह फिरी ते दिल नहीं फिरिया की लेना तस्बीह पढ़ के हूं। और वो चीज वो इंसान दा दिल है और वो इंसान दी रूह है। ਅਸੀਂ ਜਦੋਂ ਉਸ ਦੀ ਫਿਤਰਤ ਦਾ ਤਜਜ਼ੀਆ ਕਰਨ ਲੱਗਦੇ ਹਾਂ ਤੇ ਸਾਨੂੰ ਉਸ ਦੇ ਅਜਜ਼ਾਏ ਤਰਕੀਬੀ ਦੀ ਤਰਫ ਅਸੀਂ ਜਦੋਂ ਦੇਖਦੇ ਹਾਂ ਤੇ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਉਸ ਦੀ ਤਰਕੀਬ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆਂਦੀ ਹੈ ਕਿ रूह ਦੀ ਤਖਲੀਕ ਕਦੋਂ ਹੋਈ ਔਰ ਕਿੱਥੇ ਹੋਈ। ਇੰਤਹਾਈ ਕਾਬਿਲ ਗੌਰ ਇਹ ਨੁਕਤਾ ਹੈ ਕਿ रूह ਦੀ ਤਖਲੀਕ ਕਦੋਂ ਹੋਈ। रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਸਵਾਲ ਹੋਇਆ ਕਿ या रसूल अल्लाह रूह की है, वही नाजिल होई कुल रूह मिन अमरे रब्बी, ए महबूब तुसी फरमा दो कि रूह मेरे रब दे अमर नाल है। हजरत सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह इसे गल दी वजाहत अपनी एक किताब दे अंदर फरमाते ने कि दो जहान ने, एक आलम अमर है, एक आलम खल्क है। आलम खल्क ए जहान रंगो बू है ਜਿਹਨੂੰ ਨਾਸੂਦ ਕਿਹਾ ਜਾਂਦਾ, ਜਿੱਥੇ ਅਸੀਂ ਬੈਠੇ ਹਾਂ, ਜਿੱਥੇ ਅਸੀਂ ਸਾਹ ਲੈ ਰਹੇ ਹਾਂ, ਜਿਸ ਤੇ ਨਜ਼ਾਰੇ ਅਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹਾਂ, ਇਹ ਆਲਮ ਖਲਕ ਹੈ। ਆਲਮ ਅਮਰ ਜਿਹੜਾ ਉਹ ਆਲਮ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਇਸ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੀ, ਜਿਹੜਾ ਕੁਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੀ। ਔਰ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਚ ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਕੁਨ ਫਾਇਕੂਨ ਜਦੋਂ ਫਰਮਾਇਆ ਉਦਾਂ ਅਸਾਂ ਵੀ ਕੋਲੇ ਹਾਸੇ ਹੂ, ਹਿੱਕੇ ਹਾਸੇ ਜ਼ਾਤ ਸਿਫਾਤ ਰੱਬ ਦੀ, ਹਿੱਕੇ ਜਗ ਵਿੱਚ ਢੂੰਡ ਰਿਹਾ ਸੇ ਹੂ, ਹਿੱਕੇ ਲਾ ਮਕਾਨ ਸਾਡਾ, ਹਿੱਕੇ ਆਣ ਬੁਤਾਂ ਵਿੱਚ ਫਾਸੇ ਹੂ, ਨਫਸ ਪਲੀਤ ਚ ਕੀਤਾ ਹਜ਼ਰਤ ਬਾਹੂ ਅਸਾਂ ਅਸਲ ਪਲੀਤ ਤੇ ਨਾਸੇ ਹੂ। ਔਰ ਉਹ ਜਿਹੜਾ ਆਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਕੁਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੇ ਕੇ ਕੁਨ ਫਯਕੂਨ ਜਦਾਂ ਫਰਮਾਇਆ ਉਦਾਂ ਅਸਾਂ ਵੀ ਕੋਲੇ ਹਾਸੇ ਹੂ। ਪੀਰ ਮੇਹਰ ਅਲੀ ਸ਼ਾਹ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमाते ने कि कुन फयकून ते कल दी गल है असां अगे दी प्रीत लगाई। ख्वाजा गुलाम फरीद फरमाते ने कि वसदे हासे पर विसदे नासे, ओदी झोक दे आसे पासे, सुनदे हासे मिठड़ियां गाली, सोना यार सुनैंदा हासे। ते ये जड़ा आलम अमर है ये इंसान दी तखलीक तो पहले दा है, जिहदे ते कुरान दी ये आयत दलालत करदी है कि हल अता अल इंसान हीनुम मिन अद-दहर लम यकुन शयअन मज़कूरा, कि इंसान ते एक जमाना ऐसा भी गुजरा है कि जिस टाइम एक कोई काबिल जिक्र चीज ना आई। वो जड़ा जमाना इंसान ते गुजरा है जदों इसकी रूह की विलादत हुई। और रूह की तखलीक किस तरह हुई कि अल्लाह ताला ने सब तो पहले अपने नूर चों नूरे मुहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम नू पैदा फरमाया। और नूरे मुहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम चों अल्लाह ताला ने 18,000 जहाना दी अरवाह नू पैदा फरमाया। गोया रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रूह दी तखलीक अल्लाह ताला दे नूर चों डायरेक्टली है। और बाकी तमाम जहाना दी अरवाह दी तखलीक ओ अल्लाह ताला दे नूर चों इनडायरेक्टली है, चूंकि वो आका अलैहिस्सलाम दे नूर चों है। गल यह है कि डायरेक्टली तखलीक होवे या इनडायरेक्टली, बिल वास्ता तखलीक होवे या बिला वास्ता तखलीक होवे, रूह दी तखलीक किदे नूर चों हो रही है? अल्लाह दे नूर चों हो रही है। इस वास्ते जिस तरह मिर्जा गालिब ने बड़ी खूबसूरत गल की थी कि न था कुछ तो खुदा था, कुछ न होता तो खुदा होता। और जड़ी आयत करीमा में पढ़ी कि हल अता अल इंसान हीनुम मिन अद-दहर लम यकुन शयअन मज़कूरा, सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दे सामने एक मरतबा आयत तिलावत हुई ते आप रो पे, आप दी अखां चों अथरू डिग पे और आपने फरमाया कि फलई तहा तम्मत, काश मेरे ते ओही जमाना मुकम्मल होया होंदा। न था कुछ तो खुदा था, कुछ न होता तो खुदा होता, डबोया मुझको होने ने, न होता मैं तो क्या होता। और इस वास्ते गाले और इसी के रूह दी जड़ी तखलीक है वो अल्लाह ताला दे नूर चों है। और इसलिए इस वास्ते रूह दी जड़ी फितरत है वो नूरानी है, रूह दी जड़ी फितरत है वो रहमानी है, और रूह दी जड़ी फितरत है वो मुस्तफाई है। इस वास्ते जब तक जिस्म दे उत्ते रूह दी फितरत नूं गालिब नहीं कीता जांदा उस वक्त तक इंसान इस दुनिया दे अंदर मुआशरती तौर ते सुधर नहीं सकता।
اور اس واسطے ضروری ہے کہ انسان بجائے اس دے کہ اپنے جسم دی فطرت نو روح تے غالب کرے اور وہ بگاڑ ودے، چاہیے ایتھے ہے کہ انسان اپنی روح دی فطرت نو اپنے جسم دی فطرت تے غالب کر لے. جس ٹائم روح دی فطرت جسم دی فطرت تے غالب ہو گئی اس ٹائم اس معاشرے دے اندر وہ فرد سدھر جاسی. جس ٹائم فرد سدھر جاسی اس تو بعد اے معاشرہ سدھر جاسی. کیوں کہ دنیا دے اندر پیدا ہونے والی تمام خرابیاں وہ معاشرے یکدم نہیں شروع ہوندیاں بلکہ وہ فرد تو شروع ہوندیاں نے اور معاشرے دے اندر پھیل جاندیاں نے. اگر اج معاشرے دی اصلاح کرنی ہے تے او دے لئی بھی حضرت سلطان باہو دا پیغام ساڈے سامنے واضح. اسی اپنی اصلاح کریں گے فرد تو اصلاح شروع ہوئے گی اور او اصلاح اس طرح پورے معاشرے دے اندر پھیل جائے گی اور دنیا دے اندر اس اپنے مفادات دے حصول دی خاطر اے جڑے مظالم روا رکھے گئے نے انہاں دی بھی اس رسم دا خاتمہ ہوئے گا. اور جس طرح کے اج فلسطین دے اندر غزہ دے اندر اے تمام مظالم ڈھائے جا رہے ہیں اور باقی اس تو علاوہ اسی عراق دے اندر افغانستان دے اندر دیکھتے ہیں کشمیر دے اندر یہ مظالم ہوندے ہوئے دیکھتے ہیں تے سب تو پہلے سانو یہ ذہن وچ رکھنا چاہیے کہ جنہاں لوگوں نے یہ مظالم روا رکھے ہوئے نے انہاں دی روح مردے اور انہاں دی جسم دی فطرت انہاں دی روح دی فطرت تے غالب ہے. اس واسطے انہاں دے سامنے انسانیت دی وہ قدر اور وہ خبر نہیں. اگر انہاں دی روح دی فطرت انہاں دی جسم دی فطرت تے غالب آ جاوے تے اس دنیا دے اندر ایک امن قائم ہو سکتا ہے, سکون قائم ہو سکتا ہے اور اس سارے دا سارا معاشرہ سدھر سکتا ہے. کہ جس ٹائم روح دی فطرت جسم دی فطرت تے غالب ہو جاندی ہے اس تو بعد پھر انا اور تکبر نہیں رہندے بلکہ پھر انسان پکار اٹھتا ہے کہ نہ میں سیر نہ پا چھٹاکی نہ پوری سرساہی ہوں نہ میں تولا نہ میں ماشا ہن گل رتیاں تے آئی ہوں رتی ہوساں تے ونج رتیاں تلساں او بھی پوری نائی ہوں ناپ تول ادوں پورا ہوسی یا حضرت باہو جدوں ہوسی فضل الہی ہوں. اس واسطے سانو چاہیے ہے کہ اسی اپنی روح دی فطرت نو اپنی جسم دی فطرت تے غالب کریے اور روحانیت ہی دنیا دے اندر ہومن والی تمام برائیاں دی خاتمے دا ساڑے واسطے وہ ایک بہترین ذریعہ ہے کہ روحانیت نو زندہ کرتے دنیا دی تمام برائیاں دا خاتمہ ممکن ہے. آج دے سیمینار دا ساڑا یہی پیغام ہے اور میں ایک بار پھر تمام احباب دا تہ دل نال مشکور ہاں کہ تسی میرت العارفین انٹرنیشنل دی دعوت تے اتنے تشریف لے کے آئے. بہت شکریہ. حضرت سلطان باہو سیمینار اختتام پذیر ہوندا ہے. اے ساڈا پروگرام پنجاب ٹی وی چینل تے اس وقت لائیو کافی سارے ممالک دے اندر دیکھا جا رہی ہے اور اصل میسج اور پیغام جڑا سلطان العارفین رحمت اللہ علیہ دا وہ حضرت صاحب نے بیان فرما دیتا ہے. آخر دے وچ میں جگر گوشہ سلطان العارفین جانشین سلطان الفقر جانشین بانی اصلاحی جماعت و عالمی تنظیم العارفین سرپرست اعلیٰ اصلاحی جماعت و عالمی تنظیم العارفین صورت و سیرت مرشد ما سیدی مرشدی حضرت سخی سلطان محمد علی صاحب کی بارگاہ مقدس میں ملتمس ہوں کہ مائک پر تشریف لا کر دعا فرمائیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. یا اللہ ہماری اس حاضری کو اپنی بارگاہ کے اندر منظور فرما. یا اللہ ہمارے ملک پاکستان کی خیر فرما. یا اللہ کشمیر کو ہندوؤں کے تسلط سے آزاد فرما اور قبلہ اول کو یہودیوں کے تسلط سے آزاد فرما. یا اللہ فلسطینیوں کو ہمت اور حوصلہ عطا فرما. یا اللہ مسلمانوں پر جہاں جہاں مظالم ڈھائے جا رہے ہیں مسلمانوں کو اپنے حفظ و امان میں رکھ اور ظالموں کو ان کے کیفر کردار تک پہنچا. یا اللہ اسلام کو غالب فرما اور کفر کو مغلوب فرما. یا اللہ تمام عالم اسلام کو اتحاد اور اتفاق نصیب فرما.
ہمارے دلوں کو اپنے اور اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم کے عشق سے بھر دے. ہمیں اپنے اور اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا قرب و وصال نصیب فرما. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین.